اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا علیہ وآلہ. نہیں دل تو تھی دے وشار نبی دے، نہیں دل تو تھی دے وشار نبی دے، جڑی نظار نبی دے، نہیں دل تو تھی دے وسار نبی دے. تو من یا نہ من ہکو وقت آسی، تو من یا نہ من ہکو وقت آسی، تے پولار پاس سہارے نبی دے، نہیں دل تو تھی دے وسار نبی دے. یہ آدھے نبی کو کوئی اختیار کہنی، یہ آدھے نبی کو کوئی اختیار کہنی. لتھا سج بلے دن اشارے نبی دے، نہیں دل تو تھی دے وسار نبی دے.